یہ میں تفصیل نہیں مانگ سکتا بیا ہے کلمہ پڑھن دے بعد دعا بیٹھا کریں دے اللہ سیاں اے بھی تیری مہربانی ہے جو سارے مرید ان میں مراد ہاں اے بھی تیری کمال شفقت ہے اے میرے محبوب دی دعا دا نزدیجہ ہے جو میں مراد اکھوینا لیکن ول بھی میری ایک خواہش ہے بجلی چلی ونجے تو تساں تو نہ چلے ویسو نا اور حمدانی صاحب میں صحابہ دا غلام بجلی نہیں ویندی انشاءاللہ یہ تو پہلے خوشخبری سنا دی تھی بجلی ٹوری ویسی کیوں ٹوری ویسی بھائی ایک کھڑی راسی ہے انشاءاللہ ایک کھڑی راونی ہے کیوں ویسی نبی نے منگیا ہے اور کمال دعا قبول ہوئیے آیا ہے تا انج آیا ہے جو آسمانہ تے بھی چرچے کھڑے تھی لن بیت اللہ بھی چرچے بیٹھے ہیں یہ میں جھوم کے آیا ہے اور دھڑلنے نال آیا ہے قدمہ چباہ کے عزت اے مل گئی ہے جو خط لکھے تا دریا روانگی پکڑ ویندہ ہے قدمہ چ بیٹھے تا عزت اے مل گئی ہے جو اتھائیں بہ کے جڑی گل کریں دا ہے قرآنوں دی تائید کریں دا ہوئے نظر آندہ ہے اللہ لیکن ولوی چاہ کے حد چاہ کے دعا بیٹھا کریں دے آدھے اللہ سیاں تا کمال میں کو عزت لیتی ہے لیکن دنیا تا چھوڑنی ہے نا دنیا چھوڑنی ہے میری دعا ہے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل قبری فی بلد رسولک سیاں جلے دنیا تو رخصت تھی والا تیرے رستے جو ماریا منیا بس میری قبر مدینے چ بن پوے میں کہ عمر تیری دعا چ میں کیا لبھاں عمر آدھے میری دعا چ میرا ذوق لب میرا عشق مدینہ لب عشق مصطفیٰ لب دنیا دیئے میں جنت البقیع چ دفن تھی ماں خطاب دا پترہ دے میں مدینے چ دفن تھی ماں میں کہ تو کیوں آدھیں فی بلد رسول نبی دے شہر دفن تھی ماں عمر آدھے میرا ذوق آدھائے میرا خیال آدھائے میرا عقیدہ آدھائے میری خواہش آکھ دیئے جو نبی دے شہر چ کتھائیں دفن تھی پو ماں تو او شہر نہیں او جنت ہے اے عمر دے ذوق دی گال ہے تو نبی دے روزے کو جنت نہیں بھی منیں دا اے شہر دے کہیں کونے دفن تھے آدھے میں جنت ستا پیا دعا کی میں قبول تھی ہے اللہ کے تو میرے یار دا یاروں میں منگے میڈے کو لوں صحابہ پریشان ان بھی جنگ تھیونی کوئی نہیں مدینے چ عمر دے دورے تے جنگ تھی وے کی میں شہادت مل سی جنگل دے درندے جندے پہرے دار ہیں جڑا زہر دی شیشی پی ونجے ولوی موت نہ آوے ہوں عمر کو مدینے چ کون مرے سی اللہ فرمائے میں دی خواہش کو انج پورا کرے سا جو نبی دا مصلی ہو سی عمر دا خون ڈھاسی قیامت والے نے اے مصلی لو گواہیاں کھڑا لیندہ ہو سی اکسی تیرے محبوب دے سجدیں دا گواہ ہاں خطاب دے پتر دے خون دا گواہ بھی میں عمر تو آدھائیں جو میرا شہر مدینے چ قبر میری بنے فرمایا وان عمر تو ساڑھے نبی دا یاریں ان دی منگی ہوئی مرادیں اسا تے کو مدینے چ نہیں اسا کملی والے محمد دے قدمہ سوالے دے ہیں ان دی اے دعا قبول تھی گئی ہے تریجہ بندہ دعا بیٹھا کریں دے کلمہ پڑھن دے بعد ذوق چھو سے تو میری آخری گال تک انڈ جڑا ہے وہ میرا خلاصہ ہونا ہے سیاں دو بیٹیاں بھی دے چھوڑی آئی وے میں زنو رین بن گیا دعا میری ولوی ہے دعا میری یہ ہے اللہم احیینی سعیدہ اللہم احیینی سعیدہ وامتنی شہیدہ اللہم احیینی سعیدہ وامتنی شہیدہ جناب عثمان دعا بیٹھے کرے دے ربا میری دعا یہ ہے کہ میری شہادت والی زندگی ہوئے شہادت والی موت ہوئے رب نے دعا کی میں قبول کی دیئے شہادت والی زندگی ان مل گئی ہے نبی نے ایک بیٹی دی دیئے ایک دلہا بن کے ہار پا کے دلہن کو گھن کے چلا گئے وہ دنیا
آج سیاح رومانہ تو کیا کرا، پہلی بیٹی بھی دنیا تو رخصت ہو گئی ہے، دوسری بیٹی بھی دنیا تو رخصت ہو گئی ہے، میرا رشتہ تعلق منقطع ہو گئے، دمادی والا رشتہ ختم ہو گئے۔ اگر جب کو بہت سارے رشتیاں دی آفر ہے، لیکن جڑے جناب دے دروازے دے دلہا بن کے آیا، یہ جی دلہا بن کے تو میں کہیں دروازے تے نہیں بن سکتا، کملی والے دا پیار دے، محبت دے، عثمان کو سینے نال لا کے متھے تے بوسہ لے کے آکے عثمان ایتا 2 بیٹیاں ہیں، اگر میں محمد دیا 40 بیٹیاں ہوئے ہاں، میں جبے باتی کرے تیرے نکاح چلے وہاں، اس واسطے کہ روح زمین دے تیرے تو بہتر داماد کوئی نہیں، میرے تو بہتر سسر کوئی نہیں ہے۔ اللہم احیینی شہیدہ احیینی سعیدہ وامتنی شہیدہ۔ سعادت والی زندگی انجے نبی نے 2 بیٹیاں لے چھڑیاں، حضرت فاروقی شہیدہ دے ہن، عثمان کمال دا بندہ ہے۔ 40 مرتبہ پیغمبر نے دنیا دے اندر ایک جنت دی بشارت لیتی ہے۔ حضرت آدیان میڈا ذوق عہدے عثمان جلن بھی نبی دے سامنے آئے، پہلے کملی والے نے جنت دی بشارت لیتی ہے، وال بئی گال کیتی ہے، وَأَمِتْنِي شہیدہ، شہادت دی موت لیتی ہے تو محمد دے روزے دے سائے تلے لیتی ہے۔ این دی دعا ان قبول تھی گئی ہے۔ سبحان اللہ اڈوانس آکو تے گل مکم۔ میں تقریر دا دوجا حصہ قبلہ قادری صاحب دی نظر کرے سا۔ ویرانے کوئی گھر کھڑا بنے دے، قرآن دے وادن غیر ذی زر، ویرانے کوئی گھر بنے دا بھائی، کہیں پوچھے میاں کہندہ گھر ہے تیڑا ہے؟ انہوں نے کہا نہیں میڈا نہیں، وہاں کہ میڈا ہویا تو کیا آنکھیں ہاں، وہاں کہ تو کوئی مشورہ لے وہاں جو اتھا نہ بڑھا، اے ویران جائے جنگل بیابانے سکے سڑے پہاڑاں دے درمیان ہج بڑھے دا پہ کہیں دا گھر ہے، وہاں کہ یار بس میں تک معماراں مصریاں کہیں دا گھر ہے بڑھے دا پیا، وہاں کہ ول ہوں کو مشورہ نہیں بھی لیں دا تو سا ذوق اچھ کوئی نہیں ہے، اگر ہوں کو مشورہ لے میں ہاں او کہ نہیں اچھی لوکیشن دے بڑھا ہویا۔ ابراہیم مسکرا پن فرماون لگے یار جب مشورے دا میں کو یہ ہوئے ہاں اجازت ہوئے ہاں تو میں ضرور لے وہاں، وہ تو مشورہ گھندہ ہی کہیں کو لو کہہ نہیں، تو مشورے دی گال کرے نہیں، وہ تو کہیں کو کوئی چیز بڑھویں دا ہی نہیں، وہ آپ ارادے نال بڑھیں دا ہے، حکم نال بڑھیں دا ہے، وہ کہ ول تیڑے کو کیوں پیا بڑھویں دے۔ ایڈا بڑا آسمان حکم نال بنا چھوڑے، ایڈا بڑا چاندر ستارے حکم نال بنا چھوڑے لے، نکا جی ہاں گھر تیڑے کو بڑھویں دے، اور ساکھے سونا میں ایویں نہیں پیا بڑھیں دا، پہلے بہت ساریاں قربانیاں لیتی ہم تاں وہاں کہ کیڑی قربانی، اگر اندھے دشمنان دے جو آگ جلائیے نا، میں ڈریا نہیں، میں بے خوف و خطر آگ چلا گیا، بل میرے بے خوفی کو دیکھ کے، بلکہ میں جملہ یہ آکھنا چاہنا جو دشمن میرا فیس کھڑا دے دا، چہرہ کھڑا دے دا، اور میرا رب میرا دل پیا دے دا، دشمن آدھا بھی اندھے چہرے تے خوف آوے تے اساں خوش تھی ہوں، اور رب دے دا پیا جو اندھے دل دیاں دھڑکنا ان بیلنس تا نہیں ہوں دیا، کہ تھائیں کتے تلے تا نہیں ہوں دیا، فرمایا نہ چہرہ ہے دیکھ کے دشمن کو خوشی دا موقع دیتے ہیں، تے دل دیاں دھڑکنا اپنی جات برقرار رہ گئے نا، تے رب خوش ہو کے آکھے جو تھوڑا جیاں این بیلنس ہویا تا ول اے اگ ہے، تیڑا دل این بیلنس نہیں ہویا، تو مطمئن تھی کہ ویندہ پہیں ون خلیل تو بعد جو پہنچے میں گلزار پہلے بڑھا چھوڑے سا، آکھے میں اگ دے شولے ہیں جو بچ کے آیا کھڑا، بندے آکھے چلو جناب تا اگ دے شولے ہیں جو بچ کے آئے کھڑے، اے بال اے بال وہاں کے چھری دی دھار تلو بچ کے آیا کھڑے، یار تو ساں تو کوئی کمال دا گھرانہ ہو، توڑے وڈے ہی قربانی دینے، توڑے بال ہی قربانی دینے،
ابراہیم نے آکھے کلے بڑے تے بال نہیں بڑی زال ہی قربانی دیں دی جڑا قربانی والا گھرانہ ہوندے نا اندے چھوٹے بڑے سارے قربانیاں دیں دیں قربانی دیتی ہے تب بیت اللہ بناون دیتے قربانی دیوے تو وال رب صحابہ ہوں کو دے چھوڑے نن بھی تو جان تو صحابہ جان بل کیا تھا ہے اکھے یہ چھری دی دھار تو لو بچ گیا ہے توحید دا جملہ ادھر سننے دی کوشش کریں اکھے کہیں دی چھری آئی ابراہیم تھی خاموش تھی گئن اکھے نے یارو چھری میڈے ہاتھ تھے چاہی اچھا پوتر زیبا کریں دے پہ آوے کیا اون آکھے وہ کہ براہ راست نسی آکھا ایمیں خواب چاکھس انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى میں واٹس ایپ بھیجے دا بھی ہاں دیکھو رات کو سچائے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى گل خواب دی ہائی تے پتر نال کی تھی پتر ڈٹھا تا خواب ہے پر تیڑا کیا خیال ہے پتر تا پتر ہے نا واقع ابا تفال ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جان تساں جو کچھ خواب ہے ڈٹھے او کو کر گزرو تھوڑا پتر ماتم کرانا لے وچوں نہیں صبر کرانا لے اندہ مطلب ہے کہ بھی اندہ مقابلہ پہلو تو آندہ پہ انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى بل کیا تھا کہ چھری چاہ کے چلیں دا بیٹھا ہم چل دی نہائی بل کیا تھا کہ میں چھری نال میری گال بات تھا یہ میں کہ وہ چھری چل دی کیوں رہی تے چھری کوئی مناظرہ شناظرہ پڑی ودی ہو سی نا مولویوں دے گھر جو رہن دی ہے تو چھوٹی موٹی مناظرہ تو ہو سی چھری ہے کہ ابراہیم میڈے نال تو مناظرہ کریں دا پہی آگ کولو نہ پچھا آوی یہ چلاؤنا نہیں یہ نہیں چلاؤنا اللہ ہائے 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 چھری نال مناظرہ چل دی کیوں نہیں بھی اگے آگ تو نہیں بھی پوچھا میڈے نال مناظرہ شروع کر لیتے وہ آگے وہ کملی وہ آگ دشمنوں دی جلائی ہوئی ہائی انہیں نال کہیں میں بحث کرنا رب نے گلزار بنا لیتی ہے چھری تو ہوں دے یار دے ہاتھ جو تو تا چل چھری آکے اتھا مطلب ہے گل سمجھ آن دی ہے جو دشمنوں دی جلائی ہوئی آگ ہوئے جا ان دے یار دے ہاتھ جو چھری ہوئے موت دا اختیاری وال اپنے پاس رکھ دے کہیں بے کو نہیں لیندہ زندگی موت دا کلہ مالک کون ہے بولو چی آواز بس گال مکہوں در و دیوار اداس کھڑن پتھر اداس کھڑن ابراہیمہ کتھاں پیا بڑے نہیں نہ کوئی دیکھانا سی کوئی اچھی لوکیشن اچھی جگہ ہوئے ہاں تا دیکھانا میں نہ لوگ کعبہ دے جلے بن گیا توجہ میرے بل کرو کعبہ دے جلے بن گیا ول آئے تے چوکٹ تے ہاتھ جو رکھیس نا تے دعا منگیس آدھے ربنا وبعث فیہم رسولا اللہ سیاں کعبہ میں بنائے مزدوری میڈا حق کے مزدوری اجبیہ کچھ نہیں منگدا کعبے کو آباد کرن والا محمد منگدا بس دعا جو کر لیتی ہے کعبے دی گل سن کعبہ دے میں دعا سنیے میں مطمئن تھی گیا پتھر دن میں دعا سنیے ابراہیم دی مطمئن تھی گیا میں کو گل سمجھ آ گئی ہے جو بناون والا ہو رے وساون والا ہو بھی آ گئے ول وساون والا آ گئے 360 بت رکھے ہوئے ہن کعبہ دے میں کدے ہی منہ جانی تھی جو میں کو پتہ ہا جو وساون والا آمنے وہ آ گئے بڑا سوال ہی کعبے کو لو میں کہ تیڑی ملاقات کڈڑ تھئیے یہ میں لو 4 منٹ فل توجہ کرے سو تو گل سمجھ آسی اکھے چادر جلے لہرائی اس سے مکہ پورا بھج کے پیا ویندہ پتہ لگ گئے جو آ گئے کعبے چ نہیں لہرائی پہاڑ دی چوٹی تے علامہ عابد صاحب پرجوش خطیب ہو تو ساں لہرائی چادر مکے دے پہاڑ تے ہے پورا مکہ جمع تھی گئے پتہ لگ گئے جو آ گئے مولانا ادریس کاندھنوی نے لکھے جو بارش نہ پہ تھیندی آئی سارے عرب دے رئیس کٹھے تھے بیٹھے ہیں 100 اٹھ ذبح کیتے نے بارش وال بھی نہیں تھی 50 بکرے اتو ذبح کیتے نے وال بھی بارش نہیں تھی 5 دیگاں پکائنے وال بھی بارش نہیں تھی این دوران عبدالمطلب آ گئے آکھے عبدالمطلب یار لگ دے کوئی گل سسٹم خراب تھی گئے
समझ नहीं आती पई, बारिश नहीं थी पई, कोई तेरे को सिस्टम है। अब्दुल मुतलिब आखे थई बाहू मैं सिस्टम लड़े ना। हलीमा को 4 ॾींहं थिए हन कि हुजूर सही को छोड़ गई है, 6 साल की उम्र दे हन। ते जनाब अब्दुल मुतलिब आदन मैं हथ पकड़े अपने पुत्र दा, मैं नाल पहाड़ी ते घिन गया ते वल में तवज्जो मेरे वल करे सो वल में हुजूर दे इथई खाड़ी हाथ पा के आसमान वाल चेहरा कीते। मैं कह रब्बा साढ़े नाल तो नाराज़ ही, कमली वाले मुहम्मद दे चेहरे नाल भी नाराज़ ही, पर मैं मेरे पोतरे दा चेहरा तले बाद थे बादलों ने बरसना पहले शुरू कर दीते। का बात है, मेरे को गल समझ आ गई है। ये कहीं दे चेहरे दी वजह नाल अबरे करम वसे, पता तो लग गए आ गए। कहीं वेले पता लगे पहाड़ दी चोटी ते हैं, कहीं वेले पता लगे अबू तालिब दे घर रहन, अब्दुल मुतलिब दे घर रहन, हाली मेरे कोल नहीं आए। चादर लहराइए मक्का कट्ठा थी गए, पुछे ने यार मैं 40 साल तुहाडे गुजारे, कोई दिन रात कोई मेरे को ऊंच नीच थी होवे। सारे खड़े आदन सैया माँ वजदना का इल्ला सिद्का, इतना सच्चे हो जो क़यामत तक तुहाडे जियां सच्चा आ नहीं सकता। हुजूर ने फरमाया चलो इतना सच्चा हाँ तो कूलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहून, ला इलाहा इल्लल्लाह को कामयाब थी वैसो। मैं कह ला इलाहा इल्लल्लाह क्या है? तारीख़ आखे ये इस्लाम है। ये क्या है? इस्लाम है। जले इस्लाम पेश की ते कहीं नहीं मन्या, तवज्जो मैं गल मुकांदा पिया, इस्लाम है कहीं नहीं मन्या। कहीं वेले बिलाल अंगारे ते सुता पे, कहीं वेले अम्मार यासिर को इवें गलियां घसीटी वदन, इस्लाम मूंझा थी गए। आदे सैया अल्लाह सैया तवज्जो मेरे जुमले रहे, अल्लाह सैया महबूब को एडा सोना बनाई जेड़ा डेदा हूंदा हो वेंदे, और मेरे नाल मैं जेड़े वेना कोई नहीं मनेंदा। देखो ये जुमला कमाल दा है। महबूब को एडा सोना बनाई, दुश्मन भी देखन तो हूंदे थी वेंदन, लेकिन मैं को एडा बनाई जो मैं को कोई भी नहीं मनेंदा। अच्छा कोई नहीं मनेंदा? जिमें काबा मूंझा उमें इस्लाम मूंझा, जिमें काबे दे पत्थर मूंझे इमें इस्लाम मूंझा। अल्लाह ने महबूब को आखे महबूब उठन, इस्लाम मूंझा थी गए, आ काबे दी चौकट ते हथ रख, तेरे दिल च जड़े लू बंदे हैं जरा जबान ते उन्हां दा नाम घिनना। काबा दे मेरी मुलाकात जड़ी मैं सुनदा हूँ, जो उठा भी नबी सही पहुँच गए, उठा भी पहुँच गए, काबे दी तवाफ करेंगे होया जनाब लोग ले देखने हैं, कमली वाले मुहम्मद दा दीदार करना चाहता है। काबा काबा दे रात दी तारीकी जागे जड़ वेले आंदे पे है, सारी कायनात उनके कदमां दी आहट दे झूमदी हुई नजर आती है। मेरा जी चाहता है जो मैं वन्या इस्तकबाल करा, लेकिन मेरी तौहीद अल्लाह की तौहीद आ है। तो अपनी जाते रहे, कोई नबी होवे वो भी काबे जावे, कोई पैगंबर होवे वो भी काबे जावे, कोई वली गौस कुतुब अब्दाल होवे वो भी काबे जावे। तो अपनी जगह ते रहे, आधे मैं अपनी जगह ते हूँ, ये नेड़े आ गए आके मेरी चौकट पे हाथ रखे, मैं मुतवज्जे थी गया। मैं के ए तो इवें हाथ रखे दे जिवें कल इब्राहिम ने रखा हा, मैं होठा वल मुतवज्जे हो गया। मैं फिर देखा तो सही अंदाज वो है जरा इब्राहिम वाला हा, अंदाज वो है जरा खलील वाला हा। उन्होंने तो हिला को मंगे एक एक को मंगना चाहे, अगर चौकट दे हाथ रखे दे अकेले अल्लाहुम्मा अइज़्ज़िल इस्लाम उमर इब्न अल खत्ताब और अमर इब्न अल हश्शाम रब्बा काबे को आबाद करने वास्ते मेरे दादे की दुआ कबूल की दिए, इस्लाम की दुआ वास्ते अपने महबूब इनको आबाद करने वास्ते अपने महबूब मोहम्मद की दुआ कबूल कर। क्या होना चाहिए है? इस्लाम दे जड़े लबां ते उमर दा नाम आए, मेरी मूंझ खत्म थी गई है। जिले नाम उमर नाम मुस्तफ़ा लबे मुस्तफ़ा ते आए, मेरी मूंझ मुक गई है। मैं काबे नाल चिमट गया। मैं क्या मेरे को समझ आ गए ते को आबाद करने वास्ते इब्राहिम को दुआ मंगनी पई और मोहम्मद मुस्तफ़ा आए मैं को आबाद करने वास्ते मुस्तफ़ा को दुआ करनी पई और उमर मंगना पै गए। गल समझ आ गई है, इस्लाम उतरा मुस्तफ़ा ते है पर आबादी वास्ते उमर को आमना पै गए।
کعبہ نبی دی وجہ نال آباد تھی گئے، اسلام عمر دی وجہ نال آباد تھی گئے۔ جے 2 منٹ کٹ ونجو تو میں ایک آخری گال کر چھوڑا۔ سبحان اللہ، اچھی آواز والا شکر ہے اجازت آکے 8:30 بجے دعا کروا دے سو۔ میں 29 سال دا تجربہ خطابت دا، میں کہ سوال ہی پیدا نہیں تھیندا جو 8:30 بجے دعا تھی وے۔ چلو میں کہ یار اے تا گلہ نہ لے، میں اپنی نیندر خراب کی تھی، میں لمبا سفر کر کے آ گیا۔ چلو ساڑی یاری تا قبول تھی گئی نا۔ چوکٹ تے ہاتھ رکھ کے آکھے بندے تا لو میں کو پسند ہیں، لیکن میں چھڑیں دا تیڑے ہوتے آ۔ میں کسی ڈوہاں دا آکھو چاہ فرمائے نے جے گل چہریاں دی ہوئے ہاں نا تو چہرے تا ڈوہاں دے پسند ہیں، گل دل دیئے دل تک میڈی رسائی نہیں، دل تک میڈی رسائی نہیں ہوں دیئے۔ میں چہرے دیکھ کے اتھا گھننا آیا ہوں، دل دیکھ کے دیونا ہے۔ وینجے وینجے آکھی گئن اللہ سیاں منگے تا ڈو ہیں، انہاں دی خصوصیات مختلف ہیں۔ ایک دولت والا ہے، بیا اٹھ چریں دے تے غیرت والا ہے۔ منگیا اسلام واسطے ہیں، جے اسلام کو دولت دی ضرورت ہوئے تو شام دا پتر چلے، جے غیرت دی ضرورت ہوئے تو عمر دا خطاب دا پتر چلے۔ فرمایا میں بیٹھا ہم تلوار سمیت آ گئے۔ حضرت حمزہ کے ہیندی تلوار نار سر قلم کر دے وہاں تاں اجازت لو۔ فرمایا نے یار آمن تا دیکھوں تا صحیح، پتہ نہیں دعا دا نتیجہ نہ بن کے آدھا بیا ہو۔ جلے آ گئے کلمہ پڑھے سی، جبرائیل امین آ گئے آدھن اللہ آدھے کھڑن اسلام دی عزت واسطے منگیا ہوئے نا۔ ایک دولت والا ہا، ایک غیرت والا ہا، اساں دولت والا مسترد کر دیتے، غیرت والا قبول کر چھوڑے آئے۔ اسلام دا پیغام سن، اسلام دا پیغام ہے ہر آن ہر لمحہ ہر وقت جڑی چیز دی ضرورت ہے وہ کو دولت نہیں آتے، وہ کو غیرت آدھن۔ مدینے دے عمر، مکے دے عمر تو گھن کے کابل دے عمر تک اسلام جلن وی تقویت پاتی ہے، غیرت عمر دی وجہ نال پاتی ہے۔ کہیں دی دولت دی وجہ نال اسلام نے شہرت تے عزت نہیں پاتی۔ اللہ سیاں جو دولت دی ضرورت ہوئے فرمایا عثمان دیساں تے بے تحاشا دولت دیسیا۔ دولت والا ہوئے تو عثمان جیسا ہونا چاہیے ہے، غیرت والا ہوئے تو عمر جیسا ہونا چاہیے ہے۔ مونڈھیاں تے کہیں کو چاہ کے ٹر دے ویندے، مونڈھیاں تے چاہ کے ویندے بین۔ عمر نے میں ڈٹھے آکھے یار کم عمری ہے جے ایڈی قیمتی سواری، رک گئن۔ فرمائے نے عمر سواری دی گال کرے نہیں، سواراں دی گال نہیں کریں گا۔ ہائے ہائے ہائے، میں کسی ضرورت پیش کیوں آ گئی ہے کندھیاں تے بلہامن دی۔ فرمائے نے چاند لیہاں بعد دنیا چھوڑ ونجنی ہے، انہاں دی عظمت واسطے اتنا ہی کافی ہے جو نانے دے مونڈھیاں تے کھیڑ دیا۔ انہاں کو لبیا نہیں ہونا، 2-4 حدیثاں ہو سن نا۔ ابو ہریرہ 1000 حدیثاں پیش کرے سی، حسن تے حسین کتنا حدیثاں پیش کر سکتے ہیں، حالی تے 6-7 سال دی عمر دینا۔ مونڈھیاں تے بلہا کے دسائی وے نا جو اے بہوں لاڈلے تے پیارے ہیں، میں نے مونڈھیاں دا لحاظ کرائے جو میں مونڈھیاں تے بٹھا کے اچھا کیتی وے نا۔ بل دنیا کھڑی آدھی ہے جو مونڈھیاں تے بیٹھن تے اچھے تھی گئن۔ اللہ فرمیندن ڈیہ دے تے دن دے اجالے چھتا کہیں کو مونڈھیاں تے ڈٹھے ہوئے جو نبی دے مونڈھیاں تے بیٹھا ہے، بل بھلائے نہیں رات دی تاریخیں انچ میں کہیں دے مونڈھیاں تے اپنا نبی بھی بلہایا ہوئے، بل جدن حسین نبی دے مونڈھیاں تے بیٹھا ہویا یاد آوے نا، بل تھوڑا جہاں پلٹ کے دکھائے یہ نبی بھی کہیں دے مونڈھیاں تے بیٹھا ہویا نظر آ جائے۔ جڑا نبی دے مونڈھیاں تے بہ ونجے او حسین بن دے، جن دے مونڈھیاں تے نبی بہ ونجے او ابو بکر نہیں صدیق اکبر بندا ہے۔ راضی بیٹھے ہو ناراض بیٹھے ہو؟ ڈا محرم دا روزہ رکھسو یا کہنا رکھسو؟ قبرستان وچ کھاونا پیونا حرام ہے، تو چوری کٹ کے گھن ویندے ہو نا۔ ونجو میں رکیندہ نہیں، لیکن کوئی خدا دا خوف کرو، قبرستان کھاون پیون دی جا نہیں۔ علماء نے لکھے کھاونا پیونا اتھا حرام ہے۔ 9 اور 10 دا روزہ رکھو، یہ نبی شہید دا فرمان بھی ہے، حدیث بھی ہے، تے اللہ تعالیٰ سال بھر روزیاں دا ثواب عطا فرما لینا۔ میں کل مولانا تقی عثمانی صاحب دا ایک میسج سنے جڑا محرم دے حوالے نال لیتے رہے۔
فرمانے لا محرم کو جڑا بندہ اپنے گھر دے اندر اچھا کھانا پکے ہے، مثال دیتی نے بھی 500 روزانہ یومیہ خرچ کریں رہا تو اج 2000 خرچ کیتے سی، حلوہ بنوائے، گوشت بھی بنوائے، چاول بھی بنوا چھوڑے نے، نال فروٹ بھی رکھ چھوڑے نے، فرمایا 1500 اضافی خرچ کیتے، اللہ سال بھر دی روزی دی آسان فرما رہے ہیں۔ بل ان دی شکل ہی میں بن دیئے جو لا کو روزہ ہو سی تے شام کو دسترخوان تے ماں سے افطاری دا بندوبست کرے سو، روزہ رکھ سو یا کوئی نہ رکھ سو۔ حضرت حسین دے یوم شہادت چھٹی ہوندی ہے، ساڑھا ایک عرصے تو مطالبہ ہے کہ یکم محرم کو حضرت فاروق اعظم دے یوم تے بھی چھٹی ہونی چاہیے یا نہیں ہونی چاہیے۔ اللہ تعالیٰ تہاڈی ساڈی حاضری قبول فرماویں۔